کیتا دیوانہ علی دے چہرے تے جلال آیا. اے سورج جا رہا ہی نا غروب آفتاب ہومن والا ہی ایویں سورج دے پاس ڈٹھا تے دیوانہ علی مسکرا کے سورج دے مخاطب ہو کے گل کڑی کیتی ہے آ جاوی نا رک جاوی سورج گل ملنگ دی سونے دا جا جیو جڑا شمس تبریز شبزواری نو منے او دے ہاتھ اونچے ہون بولو حیدری پچھلے مل کے بولو حیدری جاوی نا رک جاوی سورج گل ملنگ دی سونے دا جا جاوی نا رک جاوی سورج گل ملنگ دی سونے دا جا جاوی نا رک جاوی سورج بھائی چہرہ کھلاؤ علی والے چہرہ کھلاؤنا سورج سننا لالا اجاز جنہ آجے سیر ہلائے ہے انہوں نے نہیں پتا شاہ شمس دی عظمت کیا ہے. بھائی یہ علی دے نوکرانو ہمتائن علی دے نوکرانو توفیقائن. کسے نوکر دا دل کرے کوئی دین لان نہیں دیندہ کسی دا دل کرے او چڑھن نہیں دیندہ. شمس تبریز ملتان دی دھرتی تے سورج دے مخاطب ہو گیا آگرین جاوی نا رک جاوی سورج گل ملنگ اگلی گل سننا پھر انصاف کرنا. بھائی جازی علی والے بھائی سننا گل ملنگ دے قسم علی دی اجنا رکیا سنا پھر آکھو بابا جی قسم علی دی اجنا او پھر فلک دے آوینا. شاباش شاباش بھائی واہ واہ مہربانی سر مہربانی جناب جی بسم اللہ بابا آباد رہو آباد رہو. قسم علی دی اجنا رکیا قسم علی دی اجنا رکیا قسم علی دی اجنا او پھر فلک دے آوینا جاوینا رک جاوی. آباد رہو جی سلامت رہو. اجاز بھائی اتھے ان کوئی بندہ نہیں رہ گیا جیڑا سر ہلا رہا ہوئے. یہ سارے دیا زبانہ پہیاں بول دیا مالک تو انہوں سلامت رکھے. ایویں دیوانے علی دے ہاتھ تے آئی بوٹی تے ظالمہ بھا دے ون تو انکار بابا جی کیتا نا تو آڑے دادے بابے دی تاریخ بابا جی پڑھ رہے ہیں. میں شیر پڑھن لگا آسمانی سورج جدید بھئیے بادشاہ مخاطب ہو گیا دے ایک ہے تو شمس آسمانی ایک ہمیں شمس ملتانی. اوہ ہوئے علامان علامان سر مہربانی تھوڑی انجی آوازہ بلند کرو بولو حیدری ایک ہے تو شمس آسمانی ایک ہمیں شمس ملتانی دوویں ہائے پنج تنے دے مانی اوہ دوویں ہائے پنج دے مانی اوہ دوویں ہائے مانی گل میری بھول جاوی قسم علی اجنا رکی سنا اجنا او پھر فلک دے آوینا. شاباش شاباش مہربانی سر بسم اللہ بابا جی بسم اللہ سید نیازہ قبول ہوئن. بھائی کیا بات ہے تمہاری مولا تو سلامت رکھے آباد رہو. ایک سلوات سارے مل کے باواز بلند تلاوت فرماؤ. ایڈا سونا سن رہے ہیں اگلا شیر پڑھ دیئے بھائی جان چلو نال دیاں تو مشورہ بھی بابا جی چنگا ہوندہ ہے نا. اگلا شیر پڑھئے لو جی میں شیر پڑھن لگا جڑے علی والے آئے بیٹھے ہو جڑے جان دے ہو ولیاں دے در تو مورا لگ دی ہیں. اگر سر چاونا میں شاہ شمس تبریز ملتان والے بادشاہ دی عظمت پڑھ رہے ہیں. سورج جو تھوڑا جب پیچھا آیا تے گرمی گھٹ آئی جناب شمس تبریز مسکرا کے آدھے کر دے سورج گرمی دے دے. ہائے ہائے جڑا
علی دا نوکر ہے اچھی بولے حیدر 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 سارے بولو یار مہربانی جناب مہربانی سر مولا دون سلامت رکھے حیدری جناب شمس تبریز مسکرا کے تگل کے لیا دے کر دے سورج گرمی تے آنکھیں یا شمس سنا کر دے سورج گرمی جے تائی بوٹی بھج نہ جاوے جے تائی بوٹی بھج اور رخ اپنا پرتاوی قسم علی اج نہ رکے قسم علی دی سن فلک دے آوی نہ